أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار حمد و ثنا اللہ جل و علا دی ذات بابرکات واسطے جو اس کائنات کا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت اور بخشش کی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین، فقہاء دین، علماء دین، سلف صالحین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ حضرات ذی وقار، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صحیح حدیث ہے اور بڑی قابل توجہ ہے۔ معصومہ دے امام، پاک بازاں دے امام، امامہ دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میری امت دے لوگوں کان کھول کے ایک حقیقت سن لو، سمجھ لو، القرآن حجت لک او علیک۔ قرآن دے معاملے اندر بڑے حساس اور قرآن پاک دے معاملے اندر بڑی اپنے اندر فکر پیدا کرو، کیونکہ قرآن پاک کل قیامت والے دن یا تواڈے حق چ گواہی دے گا تے یا تواڈے خلاف گواہی دے گا۔ حجت لک تواڈے حق چ دلیل بن جائے گا، جنت کی برہان بن جائے گا،
یا یہ قرآن تواڈے خلاف گواہی دے گا، یا اللہ نے مینوں پڑھیا نہیں، میرے تے غور نہیں کیتا، مینوں سمجھیا نہیں، میرے تے عمل نہیں کیتا، میرا پیغام نہیں پہنچایا۔ حضرات ذی وقار میرے مسلمان بھائیوں، کن کھول کے حقیقت سمجھو اور اپنے بچیاں دی بھی یہ تربیت کرو۔ قرآن پاک تو دوری بہت بڑی محرومی اور بہت بڑی ذلت اور بہت بڑی رسوائی ہے۔ توجہ میرے وال بھی، توجہ بزرگ نے توجہ میرے وال رکھو۔ اور قرآن پاک دی محبت، قرآن پاک دی دوستی، زبان موٹی ہے، عمر بہتی ہو گئی ہے، مصروفیتاں بڑیاں ہو گئی نے، پھر بھی قرآن شریف لی ٹائم کڈنا، کتے ترجمہ پڑھدا ہے، کتے کوئی آیت حفظ کرنے دی کوشش کردا ہے، کتے معنی تے غور کردا ہے، کتے آپ پڑھدا ہے، کتے دھیاں کو سندا ہے، کتے پتراں کو سندا ہے۔ آ جے چودھر، اے جے عزت، اے جے شان، اے جے بلندی، تے ظاہر ہے یہ فیصلہ تسی کر لو، میں تے کوئی ہو جا فتویٰ نہیں دے سکدا کہ جس بندے نے قرآن نو پیچھے رکھ کے قوالیاں اگے کر لیاں، گانے اگے کر لے، فلماں ڈرامے اے چیزاں اگے رکھ لیاں، وہ آپ ہی فیصلہ کر لے کہ قرآن وہ حق چ گواہی دے گا کہ وہ خلاف دے گا۔ دعا کر لو، نور دا ویلا ہے، قبولیت دا ویلا ہے، اور نورانی ملائکہ دائیں بائیں ہر طرف مسجد اندر چھائے نے۔ اللہ پاک سانو قرآن پاک دی سچی دوستی نصیب کر دے۔ الہ العالمین، اسی دنیا تو جائیے تے قرآن پاک دے طالب علم بن کے جائیے، اور اللہ پاک سانو قرآن دی سفارش نصیب کر کے سانو بغیر حساب دے اپنی جنت نصیب فرما دے۔ اللہ پاک دی توفیق نہ بڑا مبارک سلسلہ شروع کیتا ہے۔ اج میں انشاءاللہ 13ویں سپارے اندر ایک سورت ہے، اس سورت کا نام ہے سورۃ الرعد، را عین اور دال، رعد۔ رعد عربی زبان اندر آندے نے کڑک نو، اے جڑی بجلی نہیں کسے ویلے چمکدی، بارش ہو رہی ہوئے یا بدل گرجن تے نال بجلی کڑکدی ہے، او دا آواز اور چیخ نکلدی۔ اس سورت دے اندر اللہ تبارک و تعالی نے ایک جگہ تے فرمایا ہے وَيُسَبِّحُ الرَّعْدُ بِحَمْدِهِ، اے بجلی دا چمکنا اور یہ جڑیاں کڑکاں نے یہ عام نہیں، یہ بھی چیزاں اللہ دیاں مخلوقاں نے، تے کڑک بھی اللہ پاک دی تسبیح بیان کر دی ہے تے اللہ پاک دی تعریف بیان کر دی ہے۔ یہ اللہ تبارک و تعالی دی قدرت دے مظہر نے، او دے غلبے دے مظہر نے۔ یسبح الرعد بحمدہ، او لوگو اے ہوش دے ناخن لوو، اینا گلاں تے غور کرو، اے کڑک بھی اللہ دی تسبیح کر دی ہے، ایک کڑک بھی اللہ پاک دی حمد بیان کر دی ہے۔ او اس رعد تو پھر اس سورت دا نام ہی سورۃ الرعد ہو گیا۔ یہ جڑی سورت ہے یہ ماشاءاللہ 43 آیات نے، کنیاں؟ یہ تھانوں میں دسیا الحمدللہ ساڈا جمعہ ایک تے مسلماناں دا جمعہ ہے، جڑا بھی مسلمان ہے آئے سنے غور کرے ہر بات دلیل نال، قرآن نال، حدیث نال، اور پھر ایک ترجمہ کلاس ہے، ایک حدیث کلاس ہے۔ یہ ہفتہ روزہ ساڈا جمعہ بھی الحمدللہ، اور ایک ترجمہ کلاس، حدیث کلاس، دین کلاس بھی، بڑی کامل توجہ، ایک ایک لفظ تے انشاءاللہ غور کرو۔ میری یہ کوشش ہوندی ہے ایک حرف بھی ایسا نہ ہوئے کہ جدی ضرورت نہیں کہ انہوں بیان کر دیتا جائے۔ بار صورت اس صورت دیاں 13ویں سپارے چ صورت ہے، اور صورت ماشاءاللہ اللہ تبارک و تعالی دی توفیق دے نال مدنی ہے، اور نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے دا نزول ہویا ہے، اور یہ آیتاں نے 43، اور اس صورت پاک دے حروف نے 3450، اس صورت دے حرف نے 3450۔ یہ تقریباً 3 ورقیاں تے مشتمل ہے، 6 صفحے کہہ لو، زیادہ تو زیادہ 8 نہیں تے 10 منٹ، جیدی زبان بالکل وہ اڑدی ہے، ہلکی ہے، وہ 10 منٹ چ 3 ورقے پڑھ سکتا ہے، 6 صفحے پڑھ سکتا ہے، 43 آیتاں پڑھ سکتا ہے، 3450 حروف پڑھ سکتا ہے۔ اور جڑا ایک دفعہ اس سورت دی تلاوت کرتا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں 34,500 نیکیاں کم از کم عطا فرما دیتے ہیں۔ 34,500 نیکیاں ملدیاں نے اگر قرآن پاک دی سورت رات دی بندہ تلاوت کرے۔ اور اس سورت دی اندر ماشاءاللہ تبارک اللہ تبارک و تعالی دا جڑا نام ہے نا اللہ،
اس सूरत दे अंदर अल्लाह पाक दे प्यारे नाम दा तज़किरा 34 मरतबा आया। 34 मरतबा अल्लाह दे नाम दा जिक्र है इस सूरत दे अंदर। 43 आयात और 3450 हरूफ, 34,500 नेकियां, 34 दफा अल्लाह दा नाम। एक दे अंदर सजदा है, जदों तलावत कर रहे हो वो उदों सजदा कर लो, उदों नहीं करना जदों मुकम्मल करके कुरान लपेट के रखो उदों कर लो, या किते पढ़दे हो पै दुकान है सीट ते बैठे हो कोई जगह नहीं बाद चो कर लो। अल्लाह ना करे किसी वेले रह भी जाए तो ये तरक ते गुनाह नहीं, ये सैदा करना मसनून है, मुस्तहब है, करोगे तो अल्लाह अजर देगा। अगर किसी वेले रह भी जाए तो यदा गुनाह कोई नहीं। ये अंदर एक सजदा भी है। और इस सूरत का आगाज है हरूफे मुकत्तात तो, अलिफ लाम मीम रा, इन्होंने आंदे ने हरूफे मुकत्तात। मुकत्तात का माना होंदा है वो हरूफ जेड़े अलग अलग करके पढ़े जाते हैं, टुकड़े टुकड़े करके पढ़े जाते हैं। जिवें अलिफ लाम मीम काफ हा या आइन स्वाद आइन सीन काफ, इन्हें हरूफे मुकत्तात। इन्हां दा माना रब ही जानता है। अपने कोलों ना अकीदत चाह के कोई दा माना करना चाहिए, ना मुहब्बत चाह के मना करना चाहिए। कई मैं नाता सुनना बयान सुनना ਉਹਦੇ ਚ ਮਸलन नबी अलैहिस्सलाम ਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਤਾਹਾ ਦੀ ਸ਼ਾਨ ਵਾਲਿਆ ਹੈ। नबी अलैहिस्सलाम ਨੂੰ ਤਾਹਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ। ਇਹ ਬਈ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਨੇ ਦੱਸਿਆ नबी अलैहिस्सलाम ਦਾ ਨਾਮ ਤਾਹਾ ਹੈ? ਕਿਉਂ ਆਪਣੇ ਕੋਲੋਂ दीन ਚ ਵਾਅਦੇ ਕਰਦੇ ਹੋ? ਇੱਕ ਨਾਂ नबी पाक ਦਾ ਅੱਲਾ ਨੇ ਨਹੀਂ ਰੱਖਿਆ, नबी पाक ने ਸਾਨੂੰ नहीं दसिया। ਮੈਨੂੰ ਤੇ कोई अथॉरिटी नहीं कि मैं एक ਨਾਂ नबी अलैहिस्सलाम ਨੂੰ इस्लाम ਨੂੰ दे देवां। यासीन किया जाता है नबी अलैहिस्सलाम ਨੂੰ, ਇਹ यासीन ਦਾ माना अल्लाह ही जानता है, ताहा ਦਾ माना अल्लाह ही जानता है। इस वास्ते एक तो मुराद कोई ऐसी ना कोई शख्सियत है, ना कोई ऐसी किताब है, ना कोई ऐसी चीज है, ये माने रब ही जानता है। इस सूरत का मैं थोड़ा जिहा खुलासा चंद मिनटां तुहाडे सामने कर देना। नबी कुल कायनात इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जिहड़ी सूरत राह आई है, इहदे च अल्लाह पाक ने ना अपनी तौहीद नूं बड़ा बयान कीता है। अल्लाह पाक ने तवज्जो रखियो, आप पहलियां तुसीं आयतां पढ़ के देख लो। अल्लाह पाक ने तौहीद रुबूबियत बयान की है। अल्लाह पाक ने फरमाया ए जिहड़ी किताब तुहाडे वल उतारी गई है बरहक है, आसमानां नूं बगैर सुतूनां दे असीं खड़ा कीता है। फरमाया वसखर शम्स वल कमर, शम्सो कमर दा निजाम असीं बनाया है। वहुवल्लज़ी मद्दल अर्द वजअल फीहा रवासिया, जमीन नूं असीं फैलाया है, अपने आप नहीं फैल गई, इनू असीं बिछाया है। पहाड़ां नूं असीं गाड़िया है, हर किस्म दे फल अल्लाह कहंदे ने असीं उगाए ने। फिर अगे अल्लाह पाक ने फरमाया वफिल अर्द क़ितान मुतजाविरातुन व जन्नातुन मिन आनाबिन व ज़रउन व नखील सिनवान व गैरु सिनवान युस्क़ा बिमाइन वाहिद व नुफ़द्दिलु बअदहा अला बादिन फिल उकल। अल्लाह ने जमीन भी एक, पानी भी एक, जगह भी एक, पैली भी एक, लेकिन अल्लाह तबारक व तआला फरमांदे ने इक्को जगह ते इक्को पैली ते असी सिनफा सिनफ दे रंगा रंग फुल भी उगा देने आ, फल भी उगा देने आ, सब्जियां भी उगा देने आ, और आपस इन्हां दा ज़ायका नहीं मिलदा। व नुफ़द्दिलु बादहा अला बादिन फिल उकल। फरमाया कोई खट्टा कोई मिठा, इक्को बल अंगूरां दी, कुछ खट्टे ने कुछ मिठे ने, अपनी कुदरत नाल उन्हें नक्शे कट्टे ने। इक्को टहनी उत्ते फल खट्टे मिठे ने, हालां सारे बूटियां नूं पानी एक लगदा, ये सारा ही कमाल साडे। अच्छा यार क्या समझाते ने अल्लाह पाक बंदे नूं, वाकई भाई बेवकूफ ही जे जिहड़ा कुरान तो दूर जे, असल महरूम हो जे। अल्लाह ने सारी तमीद बन के ना ओ बंदियो मैं आ कीता, ओ मैं सूरज बनाया, मैं चंद बनाया, मैं जमीन बिछाई, थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने, वेखो किड्डा सोहरा आसमान सजाया, फल फुल सब्जियां सारे जायके मैं बनाए। और अल्लाह तबारक व तआला फरमांदे ने जे सारा काम मैं कीता है ना, फिर इबादत भी मेरी करया करो, फिर दुआवां भी मेरे को करया करो। फिर अल्लाह पाक ने फरमाया सुभान अल्लाह व इन तअजब फअजबुन कौलुहुम आइदा कुन्ना तुराबा आइन्ना लफी खल्किन जदीद। अल्लाह फरमाते ने किड्डी हैरान कुल गल करदे ने। सब तो वड्डी हैरानी दी गल ए वे कि ए लोग आंदे ने कि मर के कबरां च टुर जावांगे ते फिर उठाए किवें जावांगे। जाओ दरख्तां दा निजाम देखो,
جاؤ پھلاں دا نظام دیکھو، اور جاؤ سبزیاں جا کے دیکھو، انہاں دے رنگ ذائقے ویکھو، فصلاں جا کے دیکھو۔ ایک مردہ زمین تے اللہ فرماندے نے اسی بارش پانے ہاں، طرح طرح دی انگوری اگا کے پھل فروٹ پھل اور پھل پیدا کرنے ہیں۔ جیڑا رب ہے ساری کاراگری کر سکدا ہے، بندیا تینوں قبر چوں دوبارہ اٹھا کے اپنی بارگاہ اندر پیش بھی کر سکدا ہے۔ اللہ تبارک و تعالی نے تمہیدی طور تے ساریاں گلاں کیتیاں۔ توحید ربوبیت اللہ نے دسی کہ آ جڑی سائنس جو کچھ کہندی ہے بالکل جھوٹ ہے، فراڈ ہے، غلط ہے۔ سائنسداناں دیاں تحقیقاں تھیوری پڑھ کے دیکھ لو، آپس اندر تضادات، تناقض، آپس دے اندر اختلافات، یہ سب چیزاں دا خالق اللہ ہے۔ اللہ فرماندے نے عبادت بھی میری کریا کرو تے دعاواں بھی میرے کولو کریا کرو۔ پھر اللہ پاک نے اس سورت دے اندر اپنے اسماء حسنہ بیان کیتے نے، میں کبیر ہاں، میں متعال ہاں، ہر شے دا اللہ پاک نے نا اے سورت رات دی 9 نمبر تے 8 نمبر آیت تے غور کریو۔ اللہ نے دسیا میرا علم کنا ہے۔ اللہ فرماندے نے جننے جانور نے یا درندے نے یا جننے انسان نے نا، عورتاں نے اور جنہ اے مادہ نے، فرمایا انہاں دے پیٹاں دے اندر جو بھی بچے نے، جس حالت اندر نے، جس کنڈیشن اندر نے، رحم اندر جو کمی بیشی زیادتی ہوندی ہے، لوگوں سارے معاملے تواڈے اللہ دے علم اندر نے۔ یعنی یہ ماں دا پیٹ چاہے وہ جانور ہوئے، چاہے وہ انساناں چ ہوئے، چاہے وہ درندیاں چ ہوئے، اللہ جاندا تسی غور نہیں کر۔ لوکاں دیاں فیکٹریاں ہوئے بڑی فیکٹری ہے، میں کہنا رحم مادر، اللہ دی قسم بھی بڑی حیرت انگیز فیکٹری ہے، جتھے انسانی پیداوار دا ایک خدائی فیکٹری ہے، جتھے انسانی پیداوار ہو رہی ہے، اور پھر ڈیمانڈ دے مطابق ڈیمانڈ سپلائی بالکل ایک مقدار اللہ نے بنائی ہے۔ فرمایا سارے معاملے اللہ دے علم چ نے، تسی راتاں نو چھپو، دن دے اجالیاں چ چلو، ہوڑی بولو، اچھی بولو۔ فرمایا اللہ تبارک و تعالیٰ تواڈے سارے معاملے ویندا بھی ہے، اللہ تواڈے سارے معاملے سندا بھی ہے۔ اس اللہ دی عبادت کرو، اس رب نو چھڈ کے بتاں اگے ڈگ دے ہو، اس رب نو چھڈ کے قبراں اگے ڈگ دے ہو، اس رب نو چھڈ کے خیراں کو مدد مانگ دے جے۔ اللہ پاک نے فرمایا لہو دعوت الحق، برحق پکار صرف اللہ تعالیٰ دی، اللہ تبارک و تعالیٰ نو پکارنا برحق کے بس۔ نبی بھی اللہ نو پکار دے رہا ہے، اچھی بولو، ولی بھی اللہ نو پکار دے رہا ہے۔ نبی علیہ السلام کو بڑے کیس آئے، اللہ دے نبی میں بیمار ہاں، اللہ دے نبی میں مقروض ہاں، اللہ دے نبی میرا فلانا مسئلہ ہے، تو آ کے پتا کہ یہ نہیں ہن اللہ دے نبی تسی حل کر دیو، اللہ دے نبی اللہ کو دعا کر دیو، اللہ اپنی رحمت دے نال میرے معاملے اندر آسانیاں پیدا فرما دے۔ اللہ نو پکارنا برحق ہے۔ اگے فرمایا والذین یدعون من دونہ لا یستجیبون لهم بشیء، رب چھڈ کے جنہ اگے ڈگ دے ہو اے تہانوں کدی نہیں جواب دے سکدے۔ فرمایا تہاڈیاں اکھاں تے پردہ پی گیا، تسی رب نو چھڈ کے غیراں تو منگدے ہو۔ خلقو کا خلق ہی فتشابہ الخلق علیہم، اور جنہاں کول منگدے ہو انہاں نے کوئی جانور پیدا کیتے نے، یا انہاں نے کوئی حیوان پیدا کیتے نے، انہاں نے کوئی زمین بنائی ہے، کوئی آسمان، انہاں نے کوئی رب دے مقابلے تو کوئی کاراگری کیتی ہے کہ تہانوں مشابہ لگ گیا کہ رب کو منگنا ہے کہ انہاں کو منگنا ہے؟ خالق تے رب ہے، قابض تے رب ہے۔ اور میرے پیارے مسلمان بھائیو، اور میں ہاتھ جوڑ کے کہندا جی، فرقہ وریت چوں باہر نکلو، اللہ دی عزت دی قسم قرآن سمجھو۔ راتاں نو اٹھ کے ولی بھی رب کولو منگدے رہے، اللہ اگے روندے رہے۔ میں اولیاء اللہ دیاں سب سیرت دیاں انہاں دیاں کتاباں پڑھیاں نے، وہ لوکاں نو آندے سن لوکو اسی تہاڈی دین دی رہنمائی کرنے ہاں، اولاداں بھی رب دیندا ہے، رزق بھی رب دیندا ہے، عزت بھی رب دیندا ہے۔ اور سنو اللہ پاک نے 36 نمبر آیت اس سورت دی جا کے پڑھیو، اللہ پاک نے اس سورت دی 36 نمبر آیت اندر ارشاد فرمایا قل انما امرت ان اعبد اللہ، اے میرے حبیب تسی کہہ دو صرف مینوں اس گل دا حکم دتا گیا ہے میں کلے اللہ دی عبادت کراں۔ کہ دی بات کراں؟ سجدہ کنوں؟ کہ قبراں نوں؟ کہ بابیاں نوں؟ یہ بھی گل کرو تو فرقہ وریت ہو گئی ہے۔ یہ کہیے کہ کلے نبی پاک ہوئے مینوں اللہ نے حکم دیتا میں کلے رب دی عبادت کراں۔ سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابراہیم تے درود کلیا ہے، لیکن انہاں دی قبر تے کوئی نظر نیاز لے کے گیا، انہاں دی قبر تے کوئی سجدہ کیتا، انہاں دی قبر تے کوئی چڑھاوا چاڑھیا،
تے کیڑی ہے پاکستان چ قبر جڑی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی قبر نالوں بھی زیادہ برکت والی ہے؟ مینوں اللہ نے حکم دیتا ہے اللہ دی عبادت کرا کے سنیو ولا اشرک بہ تے رب دے نال میں کوئی شرک نہ کراں الیہ ادعو و الیہ مآب اور لوگوں میں تانوں چھلیاں وال نہیں بلاندا میں تانوں کڑیاں وال نہیں بلاندا اور میں تانوں کو برکت والے درختاں وال نہیں بلاندا میں تانوں قبراں بتاں وال نہیں بلاندا میں رب دا تانوں نبی بلانا وا تے کلے اللہ وال بلانا الیہ ادعو یعنی اس صورت دے اندر اللہ پاک نے جگہ جگہ اب میں راتی ایک تفسیر پڑھ رہا سا میں الحمدللہ تمام مکاتب فکر دیاں تفسیراں پڑھنا اللہ دے فضل نال ایک بہت بڑے شیعہ عالم نے انہاں دی تفسیر ہے تفسیر کوثر میرے موبائل اندر پی ڈی ایف فائل بھی ہے اگر کسی نو حوالہ چاہیے ہوئے گا میں وہ سکرین شوٹ لے کے انہوں واٹس ایپ کر بھی سکنا انہوں نے ان آیتاں دے تحت لکھیا ہے کہ جڑا اللہ نو چھڈ کے غیراں دے کولوں مدد منگدا ہے وہ بے وقوف ہے پاگل ہے عقل مند بندہ ہے حرکت نہیں کر سکتا اس رب کو دعا کرو جن کو سیدنا علی دعا کرتے رہے جن کو سیدنا حسن دعا کرتے رہے سیدنا حسین دعا کرتے رہے حضرت زین العابدین جے دے اگے روندے رہے حضرت باقر جے دے اگے روندے رہے جعفر صادق جے دے اگے روندے رہے سیدہ فاطمہ دی آل جے دے اگے روندی رہی انہاں لکھیا اے بے وقوفانہ حرکت اللہ نو چھڈ کے غیراں کو پت منگنا اولاد منگنا صحت منگنا غیراں دے اگے جھکنا اللہ پاک نے قرآن پاک دی سورہ رعد اندر ایک تے توحید بڑی زبردست دلائل دے نال اللہ نے بیان فرمائی پھر امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات دا تذکرہ کیتا ہے آپ دی حیثیت دا تذکرہ کیتا ہے اللہ پاک فرماندے نے انما انت منذر سونےو تسی لوگاں نو آگاہ کرنا واسطے کلے گئے ہو لوکاں نو آگاہ کر دیو عمل دھیان نہ کر کے آئے ہو عملہ دے بنیاد تے اگے جنت بھی ملنی جے تے عملہ دے بنیاد تے اگے جہنم بھی ملنی جے آگاہ کر دیو لوگاں نو پھر نہ لوگ کہیں سانو کوئی دسن والا نہیں آیا اے جے نبی پاک دا کہ نام ہے منذر تاہا نبی پاک دا نام کتے نہیں منذر نبی پاک دا نام اللہ نے قرآن چ رکھیا ہے تنبیہ کرنے والے خبردار کرنے والے ڈرانے والے آگاہ کرنے والے متنبہ کرنے والے اور پھر اللہ پاک نے فرمایا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ وَعَلَيْنَا الْحِسَابُ سونیا ایڈی دل تے گل نہ لایا کرو رویا نہ کرو انہاں دے پیچھے کوئی ایڈے بہتے پریشان نہ ہویا کرو تہاڈا کام پہنچانا ہے تسی دیانتداری نہ پہنچائی جاؤ حساب میں اللہ آپ ہی کر لاں گا تہاڈے ذمے پہنچانے حساب میرے ذمے میں لوگو اللہ دا پیغام پہنچاؤ ساڈے ذمے پہنچانا ہے اچھے طریقے نال حساب اللہ دے ذمے اور پھر اللہ پاک دے پاک پیغمبر دے بارے 38 نمبر آیت لازمی پڑھیو اللہ پاک نے فرمایا اے میرے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً اسی تہاڈے تو پہلے کئی رسول کھلے نے وہ بھی تہاڈی طرح بشر سن انسان سن انہاں دیاں اولاداں بھی سن بچے بھی سن تے انہاں دیاں بیویاں بھی سن اگے فرمایا وما کان لرسول ان یاتی بآیۃ الا باذن اللہ اللہ دے اذن تے حکم تو بغیر کوئی رب دا نبی کوئی نشانی نہیں دکھا سکتا ایک مسئلہ دھیان نہ سن لو نبی علیہ السلام جنس دے لحاظ نال بشر نے لیکن مقام دے لحاظ دے نال سید البشر نے تے افضل البشر نے اللہ دی قسم ہے اور بدبخت ہے جڑا کہندا نبی پاک وڈے بھرا دے برابر ہے اسی آنے نبی پاک ہے بشر نے شان اتنا اونچا ہے آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی بھی ایک پلڑے چ پی جان ساڈے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکتے زمین و آسمان دی کی اوقات ہے فرشتیاں دی کی اوقات ہے ساڈے پیغمبر دے سامنے اوے حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک سارے نبی بھی نبی پاک دی شان دا مقابلہ نہیں کر سکتے پھر اللہ پاک نے قرآن پاک دی سورت دی اندر حق و باطل دی ایک مثال بیان کیتی ہے فرمایا جڑا باطل ہوندا ہے نا باطل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن ہے فرمایا جھگ دا پہلے روب شو بڑا ہوندا ہے اصلی پانی تھلے ہوندا ہے اسی طرح فرمایا باطل ٹپدا بڑا ہے اچھلدا بڑا ہے روڑا بڑا پیندا ہے اب بدعت جدوں ہوندی ہے تے کنا شور شرابہ ہوندا ہے لیکن فرمایا ختم ہو جاندی ہے فنا ہو جاندی ہے اس جھگ دی کوئی حیثیت نہیں پھر اگے فرمایا جڑا حق ہے وہ پانی دی طرح ہے جڑا زمین واسطے فائدے دا باعث ہوندا ہے پھر فرمایا جڑا اللہ نو چھڈ کے
بتاں کو منگے، قبراں تو منگے، غیراں کو منگے، وہ انج ہی ہے جویں پانی نوں آوازاں پیا ماردا ہے۔ ہن مان نال دسو ایک بندہ ہاتھ پھیلا کے پانی نوں کہے پانی میرے کول آ جا، پانی چل کے اودے کو آئے گا؟ سامنے جو ویکھو نا اے اللہ جاندا جی، تسی کتے قرآن تے پڑھو۔ فرمایا اللہ کا باسط کفئی الی المال یبلغ فا وما ہوا ببالغی، فرمایا جڑا بندہ رب نو چھڈ کے غیراں کو منڈے منگدا، عزت منگدا، اولاداں منگدا، انج ہی سمجھو جویں پانی نو آوازاں ماردا تے بندہ ہاتھ پھیلا کے پانی کول منگے، پانی اودی گل سندا بھی نہیں تے پانی چل کے اودے کول آ بھی سکدا نہیں۔ کیسیاں مثالاں رب نے دتیاں نے، دیسی مثالاں، ہر بندے دی عقل چان والیاں مثالاں۔ فرمایا وقت نہ ضائع کرو، پانی والے نے بک کرو گے تو انہیں اڈ کے تواڈے بک چ نہیں آنا، نہ انہیں تہاڈی گل سننی ہے۔ رب نو چھڈ کے غیراں کولوں منگو گے، پہلی تے گل یہ تہاڈی سنتے ہی نہیں، تے دوسری گل یہ جے اولاد منگو گے، کچھ منگو گے، کوئی چیز بھی تانوں دے سکدے۔ اے چیزاں اللہ نے قرآن دیاں آیتاں چ بیان کیتیاں نے۔ پھر اللہ پاک نے ایک اصول بھی بیان کیتا، فرمایا وَيَهْدِي إِلَيْهِ مَنْ أَنَابَ، ہدایت اللہ انہوں ہی دیندا ہے جڑا اللہ وال رجوع کردا ہے۔ لو اج تانوں میں ایک نسخہ دین لگا، توجہ دے نال سن لو۔ آ جڑی آیت ہے نا، اهدنا الصراط المستقیم، کی جڑے باہر بیٹھے ہو بھی پڑھو، کیڑی آیت؟ اے پڑھیا کرو، اللہ مینوں دین دے مسئلے چ سدھی راہ تے پائی، دھیاں دے مسئلے چ سدھی راہ تے پائی، پتراں دے مسئلے چ سدھی راہ تے پائی۔ اهدنا الصراط المستقیم، اللہ میں کتنے پٹری تو نہ لے جاں، اللہ میں کتے راہ راست تو نہ پٹک جاں۔ اے جملہ میرا وس چلے میں تواڈے متھے تے لکھ داں۔ اس ٹائم جنی معاشرے اندر گمرائی جے نا، اهدنا الصراط المستقیم بہت پڑھیا کرو، بھاویں تواڈے کو 38 ڈگریاں نے۔ اللہ سدھی راہ، جڑا بندہ تہجد ویلے اٹھ کے دعا پڑھے، سفر حضر سے دعا پڑھے، اللہ پاک انہوں دین دے معاملے چ بھی حق عطا کر دیندا ہے، تے دنیا دے معاملے اندر بھی اللہ ساریاں رکاوٹاں دور کر کے اللہ پاک اودیاں راہاں نوں سدھیاں فرما دیندا ہے۔ اگے پھر اللہ تبارک و تعالی نے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا فِي الْآخِرَةِ إِلَّا مَتَاعٌ، اوئے او دنیا دے واسطے ایڈے لڑو لڑو نہ تے تانے تونے نہ مارو، جنوں قد چھوٹا مل گیا، وڈا مل گیا، رنگ چٹا مل گیا، کالا مل گیا، دکاناں 2 مل گئیاں نے، 1 مل، فرمایا آخرت دے مقابلے تے دنیا کی ہے، یہ تے ایڈے تکبر نہ کرو، یہ تھوڑا جہا عارضی جہا معاملہ وا، ایتھے جنوں جو لبا ہے بس او دے تے راضی ہو جائے، اصل اندر کامیاب ہوا جیڑا آخرت دی تجارت کرتا ہے، مالدار ہوئے جڑا آخرت بنا رہا ہے۔ اتنے نہ چکر نہ پو کہ میرا رنگ کالا کیوں ہے، میرا قد چھوٹا کیوں ہے، میرے کو پیسے تھوڑے کیوں نے، مینوں دھی کیوں نہیں ملی، مینوں پت کیوں نہیں ملیا، آ کیوں نہیں۔ فرمایا نہیں، اے ازمائش خانے، جلدی جلدی نکلو، آخرت دی تیاری کرو، ایتھوں دی جت نہ جیتے، ایتھوں دی ہار نہ ہارے۔ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا فِي الْآخِرَةِ إِلَّا مَتَاعٌ، فرمایا آخرت دے مقابلے تے دنیا دی حیثیت ایک چھوٹی جی ٹاکی جتنی ہے، چھوٹی جی لیر جتنی حیثیت ہے، معمولی جی چیز ہے دنیا، یہ پیچھے نہ لڑو، آخرت دی فکر کرو، آخرت دے خزانیاں دی فکر کرو۔ لو جی اے چیزاں اللہ پاک نے نا قرآن پاک دی صورت راہ اندر بیان کیتیاں نے۔ پھر اللہ پاک نے ایک جگہ تے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، اور لوگو جے اس دنیا دی زندگی جے سکون چاہندے جے، سکون لبنا ہے، اللہ فرماندے نے میرے ذکر اندر ہی لبنا ہے، ذکر کرتے رہو، پڑھتے رہو۔ اے چیزاں ویکھو ہن ایماندار نہ دسو ہاں، اگر اسی صورت اپنے گھراں چ کھولیے، اپنے گھراں چ پڑھیے، یا میں جڑا جمعہ پڑھا رہا اللہ دے فضل نال تسی موبائل تے لا کے روزانہ سنو، غور کرو، ویکھو اللہ پاک نے کڈے معرف بیان کیتے نے، کنیاں مثالاں بیان کیتیاں نے، کیویں توحید بیان کیتی ہے، سرکار دی حیثیت شان بیان کیتی ہے، اپنے پیارے نام بیان کیتے نے، سونیاں سونیاں مثالاں بیان کیتیاں نے۔ اللہ فرماندے نے وہی چیز زمین تے اپنا ٹھہر دیے جڑی لوگاں واسطے فائدہ مند ثابت ہوندی ہے، لوگاں واسطے فائدہ مند بن جاؤ، تہاڈا نام زندہ رہے گا۔ بڑے بڑے لوگ آئے تے مٹ گئے، لیکن آئیے میں اللہ دے فضل دے نال 19 نمبر آیت تو لے کے تے 24 نمبر آیت تک ایتھے اللہ پاک نے نا جڑے لوگ نے نا عقل والے تے جنہ دا انجام بھی اچھا ہے تے جنہ دا مقام بھی اچھا ہے، اللہ پاک نے انہاں دیاں 8 صفتاں بیان کیتیاں نے۔ کنیاں؟
اے ہن میں ترجمہ کر کے انشاءاللہ پھر نماز کھڑی کرنی ہے. ذرا توجہ رکھو ہاں اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا. صفحہ آیت نمبر 19 تو لے کے تے آیت نمبر 24 تک اے چند آیتاں دا ترجمہ ہن مینوں بھی سوچ لینا چاہیے. جے تے اے خوبیاں میرے چ نے تے میں عقل مند ہاں تے تسی عقل مند ہو، تے جے اے خوبیاں تہاڈے میرے چ نے ساڈا انشاءاللہ انجام بھی اچھا ہوئے گا تے جنت اندر مقام بھی اچھا ہوئے گا. انہاں اٹھاں چ کتھے کتھے کمی ہے، کتھے کتھے خرابی ہے. لو میں بھی اپنی اصلاح کراں، تسی بھی اپنی اصلاح کرو. اے قرآن دا مقصد ہے، اے زندگی دا مقصد ہے. سنو اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے. اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو افمن یعلم انما انزل الیک من ربک الحق کمن هو اعمی انما یتذکر اولو الالباب. رب دا قرآن کہہ رہا ہے جس بندے نو اے پتہ لگ جاوے، ترجمہ لفظی سن لو، جس بندے نو پتہ لگ جاوے کہ نبی پاک تے قرآن حق آیا ہے، فرمایا اس بندے دی طرح نہیں ہو سکتا جنوں اس گل دا پتہ نہیں لگا. او تے بندہ اونجی انہ ہے جنوں اس گل دا پتہ نہیں لگا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آ گیا ہے. اوے لوگو جاہل بندے نو اللہ نے قرآن اندر انہ آکھیا جے، نبی نہ آکھیا جے. علم حاصل کرو، معرفت حاصل کرو، قرآن دا علم حاصل کرو، قرآن دے طالب علم بنو. فرمایا انما یتذکر اولو الالباب. قرآن دیاں مثالاں تو وہی بندے نصیحت پھڑدے نے جڑے عقل والے نے. آؤ لوگو اگے عقل اللہ نے عقل والیاں دیاں 8 صفتاں بیان کیتیاں نے. فرمایا الذین یوفون بعہد اللہ. عقل والا بندہ ہوئے جڑا اللہ پاک دے نال کیتے ہوئے عہد نو پورا کردا ہے. ساڈا رب دے نال عہد ہے اللہ اسی تیرے نال شرک نہیں کراں گے، تیری توحید تے قائم رواں گے. اسی رب دے نال عالم ارواح جس گل دا عہد کیتا ہے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے بھی رب نے عہد کیتا ہے اللہ غیراں دی پوجا نہیں کراں گے، تیری توحید تے قائم رواں گے. توحید تے چل دیاں وڈے تو وڈا صدمہ آ جائے، وڈے تو وڈا دکھ آ جائے، اللہ تیرے نال غداری تے بے وفائی نہیں کران گے. فرمایا انما یتذکر اولو الالباب. قرآن دیاں گلاں تو نصیحت تے عقل والے مرد تے عقل والیاں عورتاں حاصل کردیاں نے. پہلی صفت انہاں دی ہے وے الذین یوفون بعہد اللہ. جڑے اللہ نال کیتے وعدے نبھاندے نے محرومیاں دے باوجود، اداسیاں دے باوجود، پریشانیاں دے باوجود. ولا ینقضون المیثاق. فرمایا جڑا رب نال انہاں نے پکا وعدہ کیتا ہے عقل والیاں دی نشانی ہے اس وعدے نو توڑ دے نہیں. پہلی صفت ہے وے وعدہ پورا عہد پورا کر دے نے. دوجی صفت ہے وے اس عہد نو نہیں توڑ دے. فرمایا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب. عقل والا بندہ ہوئے اللہ پاک نے جڑے رشتے جوڑن دا حکم دیتا ہے انہاں رشتیاں نو جوڑدا ہے. عقل والا بندہ صلہ رحمی کردا ہے. عقل والا بندہ جڑا رحم دے رشتے نہیں. اللہ سانو صلہ رحمی دی توفیق عطا فرمائے. ویسے اس ٹائم جڑے حالات بن گئے نے نا، اے ویکھو جی صلہ رحمی دے معاملے اندر بھار اس بندے دے جے جڑا سب تو پہلے کہے میرا تیرا مرن جین مکا. جن نے پہل کی ہے نا مینو اج تو بعد فون نہ کری. پہل کرنے والا بندہ مجرم جے. کدی بھی میرے پیارے بھائیو وڈے تو وڈا جھگڑا ہو جائے، غلط فہمی ہو جائے، اختلاف ہو جائے، اے گل پلے بن لو. قطع رحمی کرن اندر پہل نہیں کرنی، رحم دے رشتے توڑن اندر پہل نہیں کرنی. اپنے سسرال نال بنا کے رکھو، انہاں دی خدمت کرو، انہاں دا احترام کرو. انہاں نے تواڈے تے احسان کیتا ہے، بیٹی دا رشتہ دتا ہے، اس بیٹے نو اپنا دماد نو بیٹا سمجھو، ایک دوجے دے حقوق ادا کرو. تے اللہ دے بندے اللہ نہ کرے جے کسے ویلے سسرال نہ کسے بھی معاملے تے غلط فہمی ہو جائے تے بچیاں نو خالہ تو ملن تو کیوں ڈکنا ہے، مامیاں تو ملن تو کیوں ڈکنا ہے. جھگڑا تے تیرا ہے، اختلاف تے تیرا ہے، مزاج تے تیرا نہیں ملیا. صلہ رحمی دے معاملے اندر بڑا بندے نو محتاط ہونا چاہیے. ہاں
اگر انسان یہ محسوس کرے نا کہ رشتے دار کوئی خرابی پیدا کرتے ہیں، میرے بچے نو بگاڑتے ہیں، یہ کو ڈرامیا تے لاندے نے، فلماں تے لاندے نے، بے دین بناندے نے، نماز تو دور کرتے ہیں یا غلط پاسے، پھر پابندی لا سکتا ہے بندہ بیٹی تے بیٹے تے. لیکن اگر وہ دیندار نے، صاحب پردہ نے، حیا نے، تو انسان کو آخری حد تک نہیں جانا چاہیے. وہ بندہ عقل مند نہیں جڑا صلہ رحمی نہ کرے، عقل مند انسان ہوئے جڑا صلہ رحمی کرے، اور بے وقوف انسان ہوئے جڑا قطع رحمی کرے. فرمایا عقل مند بندہ اللہ پاک نال جڑا عہد کیتا ہے وہ بھی پورا کردا ہے، اللہ دے عہد نو بھندا نہیں. فرمایا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل، جنہ رشتیاں دے اللہ نے جوڑن دے آرڈر دتے نے، حکم دتے نے، انہاں رشتیاں نو جوڑدا ہے. فرمایا ویخشون ربہم، عقل والا بندہ ہوئے جڑا اپنے رب کولوں ڈردا ہے، اپنے اللہ کولوں ڈردا ہے. اللہ اکبر کبیرہ، حرام جدوں دے سامنے آوندا تے رب دا حیا کردا ہے، اللہ کولوں ڈردا ہے. جے حرام نو منہ ماریا تے رب دا سامنا کیویں کرے گا؟ بغیرتی بے حیائی دے سامنے آندی ہے تے اللہ کولوں ڈردا ہے. وَيَخْشَوْنَ رَبَّهُمْ، انہاں دے دل چ خشیت ہے. خشیت دا معنی ہوندا ہے اندر ڈر بھی ہے، اللہ دی تعظیم بھی بڑی ہے، اللہ دا احترام بھی بڑا ہے. اینے انعام کرنے والا رب ہے، اے مینوں کم پھبدا نہیں، مینوں اے کم نہیں کرنے چاہیے. عقل والا بندہ ہوے جڑا بن ویکھیا اللہ دی خشیت اپنے دل چ رکھدا ہے، اللہ دا ڈر احترام والا اپنے دل چ رکھدا ہے. فرمایا وا یخافون سوء الحساب، عقل مند بندہ ہوئے جڑا قیامت دے دن تو آن تو پہلے پہلے حساب دی برائی تو ڈردا ہے. یار کتے کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر حساب دیندا میں رسوا نہ ہو جاواں، ذلیل نہ ہو جاواں. لوگو سنو، اللہ پاک نے عقل مند کنوں آکھیا ہے؟ اسی اونوں عقل مند آکھیے جے کو ڈگریاں بہتیاں، اسی اونوں عقل مند آکھیے جدی زبان بہتی لمبی، اسی اونوں عقل مند آکھیے جڑا جگتا بہتیاں مارے، اسی اونوں عقل مند آکھیے جڑا 8 گھنٹے دی بجائے 16 گھنٹے دکان تے بیٹھا رہے، اسی اونوں عقل مند آکھیے جے کول دنیا دا پیسہ روپیہ زیادہ ہے. اللہ دا قرآن آندا ہے عقل والا ہوئے جڑا رب نہ کیتے عہد نبھاوندا ہے، توحید والا عہد نبھاوندا ہے تے اونوں توڑدا نہیں. عقل والا بندہ ہوئے جڑا صلہ رحمی کردا ہے، عقل والا بندہ ہوئے جدے دل چ اللہ دا ڈر احترام والا، عقل والا بندہ ہوئے جڑا حساب دی برائی تو ڈردا ہے کہ میں اودن دا کھجل پنا برداشت نہیں کر ہوئے. اور ذلیل تے ہوئے جڑا اودن ذلیل ہو گیا. اج جڑا لک لک کے بدماشی کرے، یاشی کرے تے کہے میں پگ گیا وا، تو پگ نہیں گیا. اے دا نا کامیابی نہیں کہ چپکے چپکے کسی دا حق مار کے بندہ کامیاب ہو جائے، پٹواری نو بندہ ہاتھ چ کر کے کسی دی جگہ تے مطلب بندہ قابض ہو جائے، ظلم زیادتی کر لے. نہ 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 نہ، حساب دی فکر کر. عقل والے بندے نو بڑا حساب دا ڈر ہوندا ہے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندے نو اس طرح رسی ماری، ادھر ویکھو انج رسی ماری، غلطی بندے دی سی. تے تھوڑی دیر تو بعد حضرت ابو بکر اس بندے کول کہن لگے رسی پھڑ لا تے میرے بھی لک تے اونجی مار جویں میں تیرے لک تے ماری ہے. من لی یوم القیامہ، میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر تینوں اس رسی دا حساب نہیں دے سکدا. ابو بکر جیسے لوگ ویکھ لو کردار انہاں اے جے وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ، اور ڈردے رہندے نے کہ اللہ دی بارگاہ وچ پھڑے نہ جائیے، اللہ دی بارگاہ اندر کتے ذلیل نہ ہو جائیے. یار دعا کرو، ہاں نیک لوگ ہو، اللہ والے لوگ ہو، دور دراز تو آئے ہو. اللہ جڑا 4 ارب 90 کروڑ بغیر حساب دے جنت چ جانا ہے، اللہ ساڈا نام ہی انہاں چ پا دے. ماما بھੈਣਾਂ ਧੀਆਂ بھی دعا کرو اللہ ساڈا نام ہی انہاں چ پا دے، اللہ ساڈا نام ہی انہاں چ پا دے. فرمایا اے لوگ عقل والے نے. حضرات ذی وقار ویکھو میں تواڈے سامنے چند نشانیاں بیان کیتیاں. پہلی نشانی اللہ دے نال کیتے عہد نو نبھاندے نے، دوجی نشانی اونوں توڑدے نے، تیجی نشانی صلہ رحمی کردے نے، چوتھی نشانی دل وچ اللہ دا احترام والا ڈر رکھدے نے، پنجویں نشانی حساب دی برائی تو ڈردے نے، چھویں نشانی سن لو. فرمایا والذین صبروا ابتغاء وجہ ربہم. چھویں نشانی عقل مند بندے دی ہوئے او دی زندگی چ بڑے بڑے ناخوش
خوشگوار واقعات آتے ہیں، وہی زندگی چ بڑے بڑے دکھ آتے ہیں، بڑیاں بڑیاں الجھنا آدیاں نے، بڑیاں بڑیاں بیماریاں آدیاں نے، بڑیاں بڑیاں پریشانیاں آدیاں نے۔ والذین صبروا ابتغاء وجہ ربہم، عقل والے بندے دی چھٹی نشانی ہوے او سارے معاملیاں تے صبر کردا ہے تے رب نو راضی کرن لئی کردا ہے۔ آندا کوئی گل نہیں، کوئی گل نہیں، وقت لنگھی جانا ہے، وقت لنگھی جانا ہے، وقت لنگھی جانا ہے، کوئی گل نہیں لوگو، صبر کر جاؤ، تنخواہ تھوڑی جے صبر کر جاؤ، کرائے دا مکان جے صبر کر جاؤ اللہ واسطے، بیماری آ گئی جے صبر کر جاؤ اللہ واسطے۔ فرمایا والذین صبروا ابتغاء وجہ ربہم، بس عید سامنے رکھنی ہے بیوی دے معاملے اندر۔ میری عزیزہ، میری بہن، اگر خامد کسی ویلے زیادتی کر جائے، یہ ایت اپنے سامنے رکھنی ہے، والذین صبروا ابتغاء وجہ ربہم۔ میں تے ایسیاں نیک عورتاں دے بارے بھی پڑھیا ہے، انہوں نے کیا ہے، اسی ایسے ایسے لوگاں نال وقت گزار چھڈیا، ساری زندگی گزار دیتی ہے کہ جے نفس دی گل ہوئے تے اسی ایک وقت بھی انہاں نال، منٹ بھی انہاں نال نہ گزاریے، اللہ واسطے صبر کر کے ساری زندگی گزار دیتی ہے۔ تے کئی بندیاں نے ساری ساری زندگی طلاقاں نہیں دتیاں، یار صبر کر لینے ہیں، گھر اجڑ جائے گا، گھراں دے اندر ویرانیاں پے جان گیاں۔ اور لوگوں طلاقاں دے معاملے اندر، جھگڑیاں دے معاملے اندر اللہ دیو بندیو کالے نہ پویا کرو، ایک دوجے واسطے اللہ دی رضا واسطے صبر کر جاؤ۔ اے عقل مند بندے دی نشانی صبر کرنا جے، گریبان پھڑنا، گالاں کڈنیاں، آئے دن کوئی نہ کوئی توت کھڑا ہی کر کے رکھنا، آئے دن کوئی نہ کوئی سیاپا پا کے رکھنا، اے کوئی عقل مندی نہیں، اے دا نہ کوئی دنائی نہیں۔ اعراض کرو، خاموشی اختیار کرو، اپنی لائن تے چلدے رہو، درگزری کرو، اعراض کرو، صبر کرو۔ فرمایا عقل والیاں دی چھٹی نشانی ہے وہ صبر کردے نے۔ دعا کرو، پہلی تے گل ہے رب ازمائشاں تو بچائے، تے اللہ نہ کرے جے کوئی ازمائش آ بھی جائے تے اللہ سانو اپنی رضا دی خاطر صبر کرن دی توفیق عطا فرمائے۔ فرمایا اینا لوگاں دی چھٹی نشانی اے وے، ستویں کی اے وَأَقَامُوا الصَّلَاةَ، عقل وال بندہ ہووے جدوں نماز دا ٹائم ہو جائے تے اللہ دے سامنے رکوع کردا ہے تے رب دے سامنے سجدے کردا ہے۔ اے عقل مند بندہ ہو جائے، اذاناں سن کے چوکاں 'چ کھڑا رہن والا، بستریاں دے سون والا، دکاناں تے بہن والا عقل مند نہیں جے، بھاویں جڈا مرضی وڈا باؤ کیوں نہ ہوئے، جڈا مرضی وڈا سیٹھ کیوں نہ ہوئے، جڈا مرضی وڈا علامہ کیوں نہ ہوئے، جڈا مرضی وڈا حضرت کیوں نہ ہوئے، عقل مند ہوئے جڑا نماز نو قائم کردا ہے۔ 8ویں نشانی، 7ویں نشانی سن لو، فرمایا وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً، عقل مند بندہ ہوئے جیڑا کھل کے اللہ دے رستے چ خرچ کردا ہے، کھل کے بھی خرچ کردا ہے تے چھپ کے بھی خرچ کردا ہے، سامنے بھی خرچ کردا ہے تے لوک کے۔ اچھا اللہ پاک نے نماز دے بارے یہ نہیں کیا کہ کھل کے بھی پڑھدے نے، لوگاں سامنے بھی پڑھدے نے تے بند کمریاں وچ بھی پڑھدے نے، اے صدقے دے بارے آیا ہے۔ صدقے دے بارے ایک راز ذہن دے اندر رکھو، صدقہ اے کہ رب دے رستے اندر دو تے پتر نو خبر نہ ہوے، بیوی نو خبر نہ ہوے، بہن نو خبر نہ، اے دے اندر جنی راز دا، چلو سارا پیسہ نہیں نا، کم از کم 150,000 یہو جہا دیندے رہا کرو، اے تواڈے تے تواڈے اللہ دے درمیان راز رہے۔ جیڑا صدقہ پوشیدہ ہوندا جے نا، او دے دو موٹے فائدے توجہ نہ سن لو۔ ایک تے اللہ اس بندے نو مال اندر کمی نہیں آن دیندا، دوسرا اللہ پاک اس بندے دا خاتمہ ایمان تے کرے گا۔ تانوں پتہ صدقے دا معنی کی ہے؟ صدقہ دا معنی ہوندا ہے عربی زبان دے اندر سچ، سچ۔ نبی پاک نو صادق الامین آندے نے نا، سچے تے امانت دار۔ اس صدقے نو صدقہ اس لیے کیا جاندا ہے، محنت انہیں کیتی ہے، دیہڑی انہیں کیتی ہے، دکان انہیں کھولی ہے، پیسہ انہیں کمایا ہے، لیکن انہوں پتہ ہے اللہ دی عدالت لگنی ہے تے اوتھے بڑے اجر لبڑے نے، کمایا انہیں میں، چپ کر کے انہیں کسے غریب دی جیب چ پا دیتا ہے تے کسے نو خبر ہی نہیں ہون دیتی۔ نبی پاک اے سچا بندہ ہے، اینے پیسہ دے کے ثابت کر دیتا ہے اللہ میں تیرے پیار چ سچا، میں آخرت والے دن دے معاملے اندر سچا۔ تے نبی پاک فرماندے نے جڑا بندہ سجے ہاتھ نہ دے تے کھبے نو پتہ نہ لگن دے، اے حوصلے والا کام ہے، ورنہ ایتھے تے منگدے نے سلیٹاں، ایتھے تے منگدے نے تختی ہونی چاہیے باہر، ایتھے تے لائیاں ہوندیاں نے میرا اشتہار چ نام چھوٹا ہے، پیسے میں دوا، سارا کچھ میں دوا، میرا نام ڈبی جڈا لکھا ہے، جاؤ جہاں بڑا نام لکھا جی وہ جا کے پیسے لو۔
نہ دین دا کام ہو رہا. اللہ سچا جاندا جی. میں کتاباں چھاپنا، کافی معاملے دین دے کرنا، مساجد دے معاملے اندر، دیگر معاملات اندر. کئی ایسے اللہ والے بندے نے انہوں نے اج تک نام ہی نہیں دسیا. اللہ دی قسم نام تک بھی نہیں دسیا. اکاؤنٹ منگیا، حصہ گھلیا تے اللہ دی سپرد جنہ نہ چھپ سکدا دے چھپا لو. فرمایا جیڑا بندہ سجے ہاتھ نہ دیندا کھبے نو پتہ نہیں لگن دیندا، قیامت والے دن دی سب تو چھوٹی شاباش ہوئے گی. اللہ کہندے نے اینو میں اپنے عرش دا سایہ عطا کر دیاں گا. وڈا ہو جے جڑا او دے کاغذاں وچ وڈا وا انفقوا مما رزقناہم سرا وعلانیہ. فرمایا کھل کے بھی دیندے نے، چھپ کے بھی دیندے نے. وَيَدْرَؤْنَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ تے کسے ویلے انہاں کولوں کوئی گناہ ہو جائے، غلطی ہو جائے، فوراً نیکی کر دینے. اللہ پاک برائی دے نشان مٹا دیندے نے تے بندے دی نیکی قبول کر لیندے نے. اللہ نہ کرے کسی ویلے غصے چ آ کے کوئی بندے کو گاڑی نکل جاندی ہے. اللہ نہ کرے بازار سے چلتا ہے کسی ویلے کوئی نظر آوارہ ہو جاندی ہے، یا کسی ویلے کوئی وادی کا تھی فوراً اوئے ہوئے ہوئے یار اے تے نہیں سی، استغفر اللہ تعالیٰ معاف کر. نہیں میرے اللہ صدقہ کردا ہے، توبہ کردا ہے، نماز پڑھدا ہے. فرمایا وَيَدْرَؤْنَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ. فرمایا برائی تو بعد اچھائی کر کے برائی نو ختم کر دیندے نے. نبی پاک کول ایک صحابی آئے تے کہندے اللہ دے نبی مینوں کو کم دی گل دسو. آپ نے فرمایا اخلاق اچھا کر لے. کسی ویلے کو کمی کتائی ہو جائے تے فوراً انہوں من کے احساس پیدا کر کے نیکی کریا کر. فائدہ کی ہوندا ہے؟ اللہ پاک اس برائی نو مٹا دیندے نے تے بندے دی نیکی نو قبول کر لیندے نے. 8 صفتاں بیان کر کے اللہ پاک نے کی فرمایا؟ فرمایا اولئک لہم عقبی الدار. یہی وہ لوگ ہیں جن کے لیے انجام کا گھر بہت اچھا ہے، جن کو جنت والا اچھا گھر ملے گا. تو جو رکھنا جنات عدن یدخلونها، ہمیشہ ہمیشہ دی جنت ہوئے گی جے دے اندر داخل ہون گے، جے دے اندر پہنچن گے. صلح من آبائہم و ازواجہم و ذریاتہم. اکلے نہیں جان گے، انہاں دیاں مسلمان بیویاں بھی انہاں دے نال ہون گیاں، انہاں دے مسلمان ماں باپ بھی انہاں دے نال ہون گے تے انہاں دیاں مسلمان اولاداں بھی انہاں دے نال ہون گیاں. ومن صلح من آبائہم و ازواجہم و ذریاتہم. سارا ہی ٹبر بیٹھا ہوئے گا. دعا کرو اللہ ساڈے سارے خاندان نو جنت ہے. اللہ ساڈے ٹبر چو بابا جی آدم تو لے کے دعا پھر مڑ تو شروع کرنی چاہیے نا. یا اللہ بابا جی آدم تو لے کے ہن تک ساری نسل چ جنے بھی توحید پرست دنیا تو ٹر گئے نے، اللہ پاک سانو سارے نو جنت اکٹھیاں کر دے. کوئی اللہ لی کوئی مشکل نہیں. ٹھلی آمین کہندے پتہ نہیں ہونا ہے کہ نہیں ہونا، رب نے کرنا ہے. اللہ حضرت آدم تو لے کے ہن تک، ہن دی گھڑی تک ساڈے آبا و اجداد چو جنے بھی نمازی توحید پرست تیرے رستے دے دین والے اللہ دنیا تو ٹر گئے نے. اللہ پاک سانو سارے نو اپنی جنت اندر ہی کٹھیاں فرما دے. اچھا فرمایا پورا ٹبر خاندان ہوئے گا. لو جی اگلی جڑی آیت ہے نا، سبحان اللہ سبحان اللہ. کی اللہ پاک نے فرمایا؟ فرمایا والملائکۃ یدخلون علیہم من کل باب. والملائکۃ یدخلون علیہم من کل باب. جنتی جنت چ بیٹھے نے تے جنت دے دروازے اس دروازے ادھروں بھی فرشتہ آ رہے ہیں، ادھروں بھی فرشتہ آ رہے ہیں، ادھروں بھی فرشتے آ رہے ہیں. فرشتیاں دا گھیرا انہاں نوں پے رہا ہے تے فرشتے داخل ہو رہے ہیں. والملائکۃ، اور فرشتے یدخلون علیہم آئیں گے ان کے پاس، داخل ہوں گے ان پر، من کل باب ہر دروازے سے. تے آگے کی کہیں گے؟ سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار. سلام علیکم بما، سلام ہوئے جناب، سلام ہوئے. بڑا صبر کر کے آئے ہو، سوڑیو بڑے دھکے کھاتے رہے ہو نا توحیدی خاطر ہیں، بڑیاں نمازاں پڑھیاں جے، بڑا کوئی رب دی راہ دیتا جے، بڑا صبر کیتا جے، بڑا پینڈا کر کے آئے ہو. سلام علیکم بما صبرتم. اسی تہانوں سلوٹ مارنے ہیں، اسی تہاڈی کردار نو سلام کرنے ہیں کیونکہ تسی صبر کر کے آئے جے. فنعم عقبی الدار. اللہ فرماندے نے جڑا بندہ 8 کام کر کے آئے گا، 80
اسی اودا اچھا انجام عطا کر دیاں گے تے جنت اندر اعلی مقام عطا کر دیاں گے. فنعم عقبت دار، اس بندے دا اینڈ بڑا سونا ہوئے گا، انجام بڑا سونا. یار مینوں ایک گل دسو ہاں، اللہ اکبر، ومل حیات دنیا فی الاخرۃ الا متاع. اللہ فرماتے نے تھوڑے جہی ساہ نے، تے ساہ ٹٹن تو بعد جو جنت چ جانا ہے یار وہ کی گھڑیاں ہون گیاں، اہیں اللہ دی جنت چ ہوواں گے، حوراں ہون گیاں، کھجوراں ہون گیاں جنت دیاں. اگے اللہ پاک نے اتنے ذکر کیتا ہے مثل الجنت التی وعد المتقون. اللہ فرماندے نے او جنت مثل الجنت التی وعد المتقون، پرہیزگار لوگاں دے نال جس جنت دا رب نے وعدہ کیتا ہے نا، تجری من تحتها الانہار اکلها دائم وظلها. فرمایا اللہ دی جنت چ سایہ بھی ہمیشہ لی ہون گے تے پھل بھی ہمیشہ لی ہون گے. مینوں تسی ایمانداری نہ دسو اج جے بندہ حرام تو بچ جائے کر کی یار فقر ہی ہے نا، کوئی ضروری ہے 24 ٹائم چرگے مرگے کھانا ٹھیک ہے، کسی ویلے کو بندہ دال دول دے گزارا کر لوے، سادی مرادی کھا لوے، دنیا دی کی اوقات ہے. دسو سما کڈا پیارا ہوئے گا. اللہ دی جنت ہے، حوراں نے، کھجوراں نے، نعمتاں نے، بغات نے. سبحان اللہ، رب دا دیدار ہے، اللہ پاک دا دیدار ہے. ہر بوئے چو فرشتے آ رہے نے. وہ سما پیدا کرو ہاں جی 1 2 3 4 5 تے جنت دے بوئے ہونے نے 8. وہ کی سما ہوئے گا جدوں قطار در قرار فرشتے آ رہے ہون گے تے تانوں کہہ رہے ہون گے سلام علیکم، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار. جی اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان. لڑدا پھرنا جھوٹی دنیا دی خاطر، اوے حرام کھاندا پھرنا جھوٹی دنیا دی خاطر. در در تے سجدے کیڑے تینوں پیر نے آکھیا غیر اللہ نو سجدہ کرنا؟ اچھا میں اس گل تے بڑا غور کیتا، مینوں اجے تک کوئی رب دا نیک ولی ایسا نہیں ملیا جنہیں آکھیا ہوئے قبر تے سجدے کرنے جائز نے. کیوں رب نہ کیتے ہے توڑدا پھرنا ہے؟ کیوں قطع تلکیاں کر؟ چپ کر جا، خاموش ہو جا، اعراض کر جا. در وقت زمانہ کٹ، بھلے دن آن گے، صبر کر جا، بلا جا. اس اللہ دا ڈر تعظیم والا اپنے دل چ پیدا کر لے تے حساب والے دن دی فکر کر لے. صبر کر اللہ دی رضا دی خاطر، لک لک کے دے، کھل کھل کے دے. نمازاں پڑھدا رہ، جے کسی ویلے کمی کتائی ہو جائے تے فوراً نیکی کر. فرمایا نتیجہ کی نکلے گا؟ سلام علیکم بما. اچھا صبر دی وجہ تو ہے پروٹوکول جے، تے جیڑا بندہ 1 منٹ چ پڑک ڈنڈیوں پار ہو جائے، گالاں تے میرے گھر نہ فڑیو تے میرا تہاڈا کی تعلق ہے، میرا مرن جین مکا. عجیب سسٹم نے. بڑے بڑے مذہبی گھرانیاں نے قطع رحمیاں کیتیاں نے. او کتے رشتہ منگیا ہی بھین کولوں، بھین نے دتا نہیں، بس ٹھیک ہے تیرا ساڈا مرن جین مکا. بھرا کو میں رشتہ منگیا انہیں دتا نہیں، مرن جین. مرن جین تے انج مکاؤندے نے جویں کوئی گاجر مولی نہیں کٹی دی. اگلیاں ایتاں جا کے پڑھے ہوئے تسی سورہ رعد یوٹیوب تے سننی بھی ہے، لوڈ کرا کے سننی بھی ہے. اے بچیاں کو ترجمہ بھی پڑھنا ہے. اگے فرمایا اللہ پاک نے جڑا بندہ قطع تلکیاں کردا ہے، قطع رحمیاں کردا ہے، رب دے وعدے بھندا ہے، اولئک لہم اللعنہ ولہم سوء الدار. انہاں واسطے جہنم دا گندا گھر ہوئے گا تے پل پل انہاں تے لعنتاں پیاریاں ہون گیاں. درگزری کرو، درگزری کرو، دل دیاں ساریاں گنڈاں کھولو، دعاواں کرو. جے کتے کو وادی گھاٹی ہو بھی گئی ہے نا کہ اللہ انہوں بھی معاف کر، مینوں بھی معاف کر، شیطان ساڈے چ پی گیا ہے. حضرت یوسف نے کی کیا سی؟ اور جنہاں نے حضرت یوسف نو چلو انشاءاللہ پھر کسی ویلے بیان کریں گے. حضرات عزیز وقار جڑی گل میں کرنی چاہنا، جے اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان کیتا. اے بداں نو نہیں نیکوکاراں نو ملنی، نبی پاک دے تابعداراں نو ملنی. اللہ سانو سورہ رعد پڑھن دی، سمجھن دی، ایدے تے غور کرن دی توفیق عطا فرمائے. ایدے چ بڑی طاقت جے، ایدے چ بڑی تاثیر جے. جیڑا بندہ سورت رعد سمجھ کے پڑھدا ہے نا، او دی دھون کٹی جا سکدی ہے، زبان وڈی جا سکدی ہے، رب نہ شرک کر سکدا. ایدے چ بڑی طاقت جے، بڑا نور جے.
اگلے 8 دن تک اینو بار بار سنو، ایدے تے غور کرو، کچھ دا خلاصہ اللہ دے فضل نال میں تواڈے سامنے رکھ دیتا ہے۔ اللہ پاک سانو انہاں باتاں تے غور کرن دی توفیق عطا فرمائے، اللہ قرآن دی دوستی نصیب فرمائے۔ یار بڑے خسارے چو بندہ ہے، بڑے خسارے چ بندہ ہے جڑا ناظرہ قرآن بھی نہیں پڑھتا، نورانی کہہ دے ہتھاں چ پڑھو تے کاریاں کو بہ کے اپنے تلفظ ٹھیک کرو، 1 مہینے چ انشاءاللہ تانوں پڑھنا آ جائے گا۔ یہ بس اللہ نہیں پڑھتے پائے جی، ورنہ ہر دوسرا بندہ ناظرہ قرآن نہیں پڑھ سکتا۔ اے بڑی بڑی محرومی جے، اپنے اندر نا چنتا پیدا کرو، یار ہوئے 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 او منا ہوئے او تو تے میری گال چھڈی، اور رب دا پیغام تینوں پتہ ہی نہیں ہے کی لکھیا ہے، راتاں نوں اٹھ اٹھ کے پڑھو۔ یہ بزدی والی گل ہے قاعدہ پھڑ کے قاری کو بہنا، جدو قاعدہ پھڑ کے تو قاری دے کول بہنا، تینوں کی پتہ رحمت دے فرشتے تینوں کنا چک چک کے سلام کر دے۔ ناظرہ قرآن پڑھو، روزانہ ادھا سپارہ پائیا سپارہ، ادھر آؤ قرآن نہ جڑو۔ اے قرآن تانوں توحید دی مٹھاس دے گا، نبی پاک دی محبت دے گا۔ قرآن تانوں جگہ جگہ تے روکے گا، اوئے اے نہیں کام کرنا، خبردار سٹاپ، اے کام کر، اے تیرے فائدے دائی، اے تیرے فائدے دائی، اے تیرے فائدے، اوئے اے کی کر صحیح نہ نہ، قدم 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 تے قدم قدم تے رہنمائی کردا ہے۔ اللہ پاک سانو قرآن دا طالب علم بنا، اور جیڑی یہ سورت اج اسی پڑھی پڑھائی ہے اللہ اینو ساڈے واسطے سفارشی بنا دے، اور اللہ پاک سانو اس سورت دیاں برکتاں نصیب فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ٹھیک ہو، بیٹھو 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 بیٹھو۔ ایک ساتھی نے لکھا ہے میری اہلیہ وفات پا گئی ہیں، دعا کرو اللہ جنت والا مقام دے۔ میری دادی اماں بہت بیمار ہے، ہسپتال لے گئے ہیں، دعا کرو جی اللہ تعالیٰ شفا دے۔ مولوی صاحب دعا کریں میری بہنوں کو نورینہ اولاد دے۔ اللہ اکبر، یا اللہ جنہ بہنوں کو بیٹے نہیں اللہ نیک بیٹے دے دے۔ قاری صاحب سگریٹ کا کاروبار کرنا جائز ہے یا ناجائز؟ حرام ہے، بالکل حرام ہے۔ اڑے کریانے کا کام شم کر دیو، سگریٹاں باہر کڈو، تمباکو ویچنا حرام جی۔ ایویں ایک چھٹ دے نال اپنا کاروبار پلید نہ کرو۔ میرے والد محترم لیاقت علی کسائی کے لیے دعا کرو جی اللہ لیاقت علی صاحب کی بخشش فرمائے۔ میرا بھانجا احمد بڑا بیمار ہے، اللہ اکبر، یا اللہ انہاں دے بھانجے نوں شفا عطا کر۔ اگر ماں کے پیٹ میں ہی بچہ فوت ہو جائے اور آپریشن کر کے بچہ نکالا جائے، اس صورت میں کیا بچے کا جنازہ ہوگا؟ جائز ہے، نہ پڑھو تو گناہ کوئی نہیں، پڑھ دو تو جائز ہے۔ سننے بھی داود اندر ایک باب ہے، باب الصلاۃ علی المولود المیت۔ نبی پاک دی حدیث ہے کہ جڑا بچہ ماں دے پیٹ سے فوت ہو جائے، باہر ایک چیخ بھی نہ مارے، مردہ بچے دا جنازہ جائز ہے، ٹھیک ہے، 1-2 ساتھی جا کے پڑھ دیو تے قبرستان دفنا دیو۔ کئی آدھے نے جی قبر چ نہیں دفنانا چاہیے، یہ نہیں کرنا چاہیے، فضول گلاں۔ میرے ابو کے لیے دعا کرے اللہ جنت میں اعلیٰ مقام دے، دعا کرو جی اللہ جنت اعلیٰ مقام دے۔ ندیم بچہ بکھر سے آیا ہے، اس کے دل کا آپریشن ہے، دعا کرو جی اللہ پاک شفا عطا فرمائے۔ چوٹ لگ گئی ہے بازو تے، ایک زبیر بچے نے، دعا کرو اللہ شفا دے۔ انشاءاللہ الرحمن اس طرح دا ہن سیٹ اپ رکھیا ہے، میں چاہنا کہ ایک جمعے قرآن دی صورت ہو جائے، ایک جمعے دا مضمون الگ ہو جائے۔ ہن انشاءاللہ اگلا جمعہ میں پڑھاواں گا جو کہ 2020 آ گیا ہے، انشاءاللہ الرحمن اذکار پیکج۔ اگلے جمعے تانوں کی دینا ہے؟ اذکار پیکج آن کرو۔ اے نظر بد، نظر حسد، جادو، اے بندشاں رکاوٹ، انشاءاللہ میں نا 2-2.5 سال محنت کر کے ایک اذکار پیکج بنایا ہے، وہ انشاءاللہ پیکج میں تانوں کل اگلے جمعے دیاں گا، انہوں آن رکھو۔ اللہ دے فضل نال کوئی نظر بد تواڈے قریب نہیں آ سکتی۔ رشتیاں دے معاملے، دیگر معاملے، بچیاں بچے بہت اس ٹائم انہاں چیزاں دی گھر لوڑ ہے۔ ساتھیاں نو لے کے آؤ، خود آؤ۔ اگلا جمعہ ہوئے گا اذکار پیکج، اس تو اگلے جمعے انشاءاللہ ایک جمعے چی اللہ دی رحمت نال میں پوری سورہ یوسف دا خلاصہ بیان کراں۔ حضرت یوسف علیہ السلام دا پورا واقعہ، ترجمہ، دعا، ذکر، سارے معاملات انشاءاللہ بڑی اللہ نے برکت پا دینی ہے 35-40-50 منٹاں دے اندر۔ اگلا جمعہ ہوئے گا اذکار پیکج، اور اس تو اگلا جمعہ ہوئے گا انشاءاللہ سورہ یوسف۔ اللہ دے حضور دعا کرو
یا اللہ جتوں تک میری آواز جا رہی ہے اللہ سانو معاف کر دے. اللہ اسی جڑے بھی گناہگار ہاں تیرے حبیب دی امت ہاں اللہ ساڈے تے رحم کر دے. اللہ ساڈے بیماراں نو شفا دے دے. اللہ ساڈے فوت شدگان دی بخشش کر دے. بڑے بڑے پیارے فوت ہوئے نے اس ہفتے چ 2 خواتین فوت ہو گئی نے بلکہ ایک خاتون ساڈے رضا آباد اندر میرے بڑے پیارے بھائی ثاقب صاحب انہاں دی پھپھو محترمہ اللہ والی خاتون سی. اچانک وہ ہیٹر لگا سی کتے بچے گھر نہیں سن وہ کتے بستر نو اگ لگی تے انہاں نو بھی لگ گئی جلس گئیاں. تے یہ شہادت دی موت ہے دعا کرو اللہ دی قبر نور نہ پرے. ایک میں انوکھی چیز ویکھی ہے دوستاں دی بڑی خواہش ہوندی ہے میں جنازہ پڑھاواں لیکن میرا کوئی اللہ کا نظام ہی ایسا مینوں شاید ہی کوئی رات ہے جڑی فیصلہ آباد نصیب ہوئے سفر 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 لیکن اس عورت کا میں اللہ دے فرنا اس دن جنازہ بھی پڑھایا 12 بجے اور تسی حیران ہوو گے وہ قبر لیٹ ہوندی اور جدوں میں اس عورت دی قبر تے دعا کیتی ہے ادو رات دے غالباً 3 دا ٹائم سی تہجد دا ویلا سی تے میں ادھر دا ہی سوچنا مالکا وہ عورت 20-25 سال بیمار رہی ہے بہت انہیں دکھ کٹیا ہے. ویکھو اللہ نے صلہ کی دیتا ہے شہادت دی موت دنیا تو گئی ہے تے نور دے ٹائم تہجد دے ویلے دی قبر تے دعا ہو رہی. فنعم عقبی الدار گھبرائیو نا میرے بابیو میریو ماؤ گھبرائیو نا. رب کسے دا حق نہیں جے رکھدا. رب کسے دا حق نہیں جے رکھدا. جنہیں پیارے ٹر گئے نے ساڈے یونس سربانی صاحب انہاں دی بھابی محترمہ وہ بھی فوت ہوئی نے دعا کرو اللہ دی قبر نور نہ پرے. اللہ پاک سانو اسلام تے زندہ رکھی تے سانو ایمان دی موت دے اور اللہ پاک جو اج اسی عقل منداں دیاں تے اچھے انجام والے دیاں 8 صفتاں پڑھیاں نے اللہ سانو اپنا دی توفیق عطا فرما. الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللهم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین. اللهم اعز الجهاد والمجاهدين. اللهم اجعل كلمة الله هي العليا واجعل كلمة الكفر هي السفلى. لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. هو الله الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.